بھائی جلدی شروع کراؤ یار میچ۔ چلو، ہن کاہدا رولا پا لیا؟ میں تے یار اذان دی وجہ توں بند آ، لیکن تسی میچ شروع کراؤ۔ فوجی دا رولا پے گیا۔ اوہ فوجی پچھے کھڑا، تیاری نوں بہت ڈیا، جلدی مار۔ چلو یار، مہربانی کرو بھائی، میچ شروع کراؤ۔ جتھے بلاؤ وی اپنی تاڑی مارو، آیا تے نال ہی فیصلہ ہو جاوے۔ زندہ باد دا پہلا پہلا مقابلہ شروع ہون جا رہیا۔ اج دا پہلا فائنل میچ، چک نمبر 11 بہرحال بمقابلہ 3814L۔ دونوں بنے ٹاپ دے کبڈی پلیئر۔ لے پہلی کبڈی پایا عثمان ڈوگر، چک نمبر 47 بہرحال، سپیریئر کالج گجرات، سپیریئر کالج سرگودھا، پچھلے سال the best raider ہے۔ ایرکی نہیں چلیا تیرا کم مولوی، جدوں میچ دا پتہ لگا کتھے کھیڈدا۔ کبڈی پایا عثمان ڈوگر، اک وار عرفان بلوچ آیا۔ کاٹھیا، کاٹھیا لگا جے پہلا پہلا نمبر 11-12 دی، اپنی تاڑی مارو، پہلا نمبر 11-12 دا۔ زندہ باد۔ ہن میں دساں میچ وچ کی ہو رہیا۔ چل جی، کبڈی پایا ظہیر جٹ۔ آ لگا ڈلٹو، تہاڈا اپنا پتر، اپنی تاڑی مارو گا۔ ہمیشہ تگڑا جپھا ہے۔ پہلی کبڈی، پہلا جپھا ہے جی، جیویں شہنشاہ پہلا اوور۔ اک واری ڈلٹو دی تاڑی کری، فوج احمد، پنڈ نمبر 514 کسوال۔ پھر لگا جے کاٹھیا، زندہ باد، کیا بات ہے۔ 11-12 وی پنڈ بلوچاں دا ہی ہے تے فہد بلوچ۔ اودھرلے پاسے کبڈی پایا کون ہے؟ لقمان جٹ، چک نمبر 3114 کسوال۔ سامنے چار تگڑے جپھے لگا، کون کرنی والا بندہ؟ ڈلٹو آیا تیرے صدقے، اور ڈلٹو وی تاڑی مارے۔ لگاتار دوآ چک تے دوآ جپھا رانا اسٹیڈیم والے۔ شکریہ مہربانی نال چوہدری منیر گجر صاحب، بھائی اشتیاق گجر صاحب نے اپنے تمام مہماناں نوں انتہائی شکریہ مہربانی نال خوش آمدید۔ نمبر ہو گیا پھر اک واری 11-12 دا، نمبر ہویا پھر اک واری ڈلٹو دے حصے۔ 40 شیرا کبڈی پایا عمر بلوچ، چک نمبر 11-12 دا پنڈ۔ اگلیاں ٹیماں تیاری کرو دونوں، مہربانی۔ 13-11 اور 11-12۔ کبڈی تے پھر اک واری عمر بلوچ، سامنے گاما وتھرا، نال نال منڈا کاٹھیا اور نال ہی فہد بلوچ۔ چار ٹاپ دے جاپھی نے۔ لو آیا بلوچ، دوویں بلوچ۔ جی، جی، جی۔ پچھے پیر ٹچ ہویا۔ نمبر فہد بلوچ دا، نمبر 38 چودھری رانے جواد کبڈی کلب دے کھاتے۔ استاد تنویر اللہ صاحب، استاد زبیر اللہ صاحب، چک نمبر 8 بارے، ساڈے علاقے دے سینئر کبڈی پلیئر، شکریہ، مہربانی، زندہ باد۔ اور دوجے پاسے کبڈی پائے گا فیر نوجوان عثمان ڈوگر، سینئر کبڈی پلیئر سجاد جٹ دا شاگرد، 47 12 پنڈ وچ بڑے بڑے سٹار کبڈی دے ہوئے۔ اور دوجے بنے دیکھنا پینا اے فیر ٹکر کیہدے نال ہوندی اے۔ آہ پتی والیاں وچوں چاراں وچوں آ لگا منڈا جٹاں دا ڈوگر، یا فیر کوئی کامیاب ریڈر سردار عابد ڈوگر پہنچے ہوئے نیں۔ ہر کبڈی دے ہمیشہ نال دے نال، زندہ باد۔ اگلی کبڈی پائے گا ظہیر جٹ، سینئر تجربہ کار کھلاڑی کبڈی دا فیر ظہیر جٹ۔ چوہدری کریم جٹ، چک نمبر 9 بارے۔ اوہناں دی کیا بات ہے جی، ساڈے کبڈی لور۔ آؤ جی بنے جٹاں والا مینا بلوچ تے ظہیر جٹ، اکو جیہا تجربہ اور فیکے بوٹے دا اشارہ تے پوائنٹ مینا بلوچ دا۔ 11 دے اپنی بلوچ دی تاڑی مارو یار۔ ایہہ اپنے اپنے پنڈ دا منڈا جے، ہمیشہ تگڑے جپھے لاؤن والا شہزاد مینا بلوچ۔ اتنی کبڈی پائے گا فیر اک واری، ریڈر دا نام ہے فوجی احمد۔ ہائے ہائے ہائے، کاٹھیا سامنے آیا ہے، لیکن احمد جی کیا باتاں نیں، دو دفعہ لا کے سٹیا۔ زندہ باد رانا امجد خان صاحب راجپوت، ہال آف فیم آسٹریلیا، 1000 روپیہ انعام برائے نشر، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ چوہدری منیر گجر صاحب، انتہائی شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ چوہدری اشتیاق گجر صاحب، چوہدری شاہد گجر صاحب، غوثیہ کمیشن شاپ والے۔ کبڈی تے میرے کو نوجوان ریڈر اسد، چک نمبر 11 12 دی ٹیم دا نوجوان کھلاڑی، بالکل ینگ عمر ہے، لیکن ٹاپ دی کبڈیاں اور خوبصورتی نال ٹچ لایا اور اپنی ٹیم دے کھاتے اک نمبر دا کیتا ہور وادھا۔ نمبر ہو گیا کبڈی دا، نمبر استاد اشتیاق نے کیتا۔ ظہیر جٹ کبڈی پائے گا فیر اک واری۔ ظہیر جٹ، ہاں جی، ٹچ ہویا کسے نے، لیکن پوائنٹ ریڈر دا جی۔ نمبر ظہیر جٹ دا۔ عمر بلوچ کبڈی پائے گا فیر اک واری، نوجوان کھلاڑی کبڈی دے اُتے، 11 12 پوائنٹ۔ عمر بلوچ۔ تھلے بہہ جا یار، رانا علی بس تھلے بہہ، ایتھے کھڑ کے ویکھنا بہت اوکھا کم ہے۔ ہاں جی، کبڈی پائے گا فیر اک واری عمر بلوچ، آیا فہد بلوچ، دونوں بلوچ۔ جی، جی، جی۔ مولوی ناصر دا اشارہ تے ٹچ اگے وجا جے۔ اور نمبر ہو گیا فیر اک واری کبڈی دا، نمبر عمر بلوچ دا۔ رانا رحمان حیدر، 13 12، اوہناں دے بھراواں ورگے یار حیدر شاہ صاحب۔ شکریہ، مہربانی، رب خوش آمدید۔ کبڈی پائے گا فیر اک واری میرے اظہر جٹ، اظہر جٹ تے شہزاد مینا بلوچ۔ ٹاپ the جاپھی لگا سامنے، پر کیا باتاں نیں، واہ جٹا کیا بات ہے۔ ایہہ گٹ پھڑ لیا بلوچ نے، چیچاں وجدیاں، لگدے زور، لا دے زور تھوڑا جیہا ہور۔ جٹ دی کیا بات ہے یار، زندہ باد۔ استاد جبار دے شاگرد تگڑا ہی کھیڈدے نیں ہمیشہ۔ 40 سوہنیا کبڈی پا عثمان ڈوگر۔ چار پرندے دو تے گئے آں، نالے چن دی لو تے گئے آں۔ جیہڑے پنڈ دا پنڈ چھڈیا اے، مٹی دی خوشبو تے گئے آں۔ نمبر 1 کبڈی پروموٹر کسووال، رانا کاشف چوہدری سعید جٹ، دوست انور جٹ صاحب۔ ویلڈن، زندہ باد، خوش آمدید، اللہ عابد ڈوگر صاحب۔ بھرپور شکریہ، مہربانی جناب۔ کبڈی پائے گا ظہیر جٹ۔ آؤ لگا چھوٹا ڈلٹو۔ ہاں بھائی۔ نمبر ظہیر جٹ دا۔ نمبر 25 14 دی ٹیم دے حصے۔ اور 25 دی ٹیم نوں سپورٹ کرن واسطے بندے کسووال آئے نیں۔ آ گیا۔ آ گیا نمبر فیر اپنی فوجی احمد۔ اپنی ٹیم دے حصے۔ حافظ شاہ حسین، چک نمبر 13 12، اپنی آمد، 1000 روپیہ انعام، فیر اک واری شکریہ، مہربانی، زندہ باد۔ جاپھی انعام ہے ڈلٹو، ڈلٹو دی تاڑی مارو یار، ہیٹ ٹرک۔ اگر جپھا پکا ہووے تے فیر ہیٹ ٹرک ہے۔ تن ٹچ، تن جپھے نیں۔ ہاں بھائی، نمبر جاپھی دا۔ اے زندہ باد۔ کیا بات ہے، ڈلٹو زندہ باد شہزادیا۔ خوبصورتی نال اک نمبر دا کیتا ہور وادھا۔ رانا عبدال خان صاحب آسٹریلیا والے، 1000 روپیہ انعام۔ حافظ شاہ صاحب 13 12، رانا رحمان حیدر دے ویر، اوہناں ولوں وی 1000 روپیہ انعام برائے نشر۔ کبڈی پائے گا فیر اک واری اسد، چک نمبر 11 12، اور لگا سامنے فہد بلوچ۔ ہاں جی، استاد وسیم مہر دا شاگرد۔ کھیڈدے۔ 14-12 دے پوائنٹ بالکل اس علاقے دا ٹاپ the جاپھی فہد بلوچ جی۔ تاڑی مارو یار میرے 11 والے بلوچو۔ اوہ برادری دی اپنی اے، کوئی گل نہیں، بھاویں مخالف ہی کھیڈ رہیا جے۔ زندہ باد۔ اگلی کبڈی پائے گا فیر اک واری ظہیر جٹ۔ اتلیاں ٹیماں یار جلدی آ جا، مہربانی بھائی جان، ٹیماں جلدی آؤ۔ ایہہ لگا جے مینا بلوچ۔ دوناں بلے بلوچ ٹاپ دے جپھے لا رہے نیں، اک بنے فہد بلوچ، اک بنے مینا بلوچ۔ کیا بات اے شیرا۔ ایہہ ظہیر جٹ تے مینا بلوچ اکو جیہا تجربہ، اکو جیہی جاچ کبڈی دی۔ پر فیکے گجر دی مثل دس دی نمبر جاپھی دا۔ نمبر ہو گیا فیر اک واری 11-12 دی ٹیم دا۔ نمبر مینے بلوچ دا۔ چوہدری فیصل گجر، گوسیا کمشنر صاحب، چوہدری ناصر گجر صاحب زندہ باد۔ ادھرلے پاسے کبڈی پائے گا فیر عمر بلوچ۔ اگلیاں ٹیماں بالی جٹ، جتو بلوچ یار آؤ، مہربانی جلدی نال۔ کبڈی وچ عمر بلوچ۔ آہ 31 والے تھوڑا گھٹ کرو بندے یار، سامنے کھلوتے نیں کالی چادر والے۔ لو سامنے فیر لگا جے کاٹھیا، کاٹھیا، کاٹھیے راج راوی دے۔ پر نمبر ہو گیا بلوچ دے کھاتے، نمبر ہویا فیر اک واری 11-12 دی ٹیم دا۔ 40 شیرا، کبڈی پا گیا فیر ازہر جٹ، ازہر جٹ۔ ہائے ہائے۔ آ لگا منڈا سامنے گجراں دا، کل وی پہلا جپھا لایا سی، پر ایتھے جپھا پینا جے۔ جی، جی، جی۔ ازہر جٹ بالکل ناگا پنڈ نانکیاں دا، ڈسکور دے لاگے۔ تگڑیاں کبڈیاں پاؤن والا گبھرو کبڈی وچ۔ چل وی فوجی عامر، رانا کاشف، چوہدری سعید اپنے علاقے دا منڈا جے۔ آ گیا اے، آ گیا اے لالے عابد ڈوگر دے پنڈ دا منڈا، پوائنٹ ریڈر دا۔ عرفان حیدر دبئی والے، چوہدری ہاشم گجر، اوہناں دا پنڈ منڈا کبڈی پا کے نمبر لا گیا۔ 40 سینا کبڈی پا، ظہیر جٹ۔ 3814 کسووال دے لاگے پنڈ اے۔ کسووال دی کبڈی دا نام آوے، فیر تگڑے پروموٹر سامنے آندے نیں، جنہاں نے سب توں زیادہ کبڈی دے میچ کرائے نیں، رانا کاشف، چوہدری سعید جٹ، دوست انور جٹ، تے جاپھی دا نام اے نینا بلوچ، نینا بلوچ۔ نینے دی تاڑی مارو، کر 11 آیو، اک واری کمال دا جپھا جے۔ اے زندہ باد۔ خوبصورتی نال اک نمبر دا کیتا ہور وادھا، پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے۔ اگلیاں ٹیماں آ جاؤ یار، مہربانی کرو بھائی۔ ہاف ٹائم ہو گیا جی۔ ہاں جی، پہلا ہاف مکمل، اتلیاں ٹیماں جلدی پہنچو، مہربانی۔ رانا عامر خان راجپوت، چوہدری منیر گجر صاحب، ساڈے اج دے میچ دے مہمان، بھرپور شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ حافظ شاہد صاحب، اپنا حاجی عزیز الرحمان صاحب، میاں باسط منظور بھالو، 12-12، رانا وقاص صاحب چک نمبر 12-12۔ شکریہ ساڈے تمام گروپ دا۔ ایہدے نال ہی پہلا ہاف ہویا مکمل، نمبراں دی کی صورتحال اے؟ اتلیاں ٹیماں دونوں آ جا بھائی، آ 10 منٹ دا ہاف اے۔ اگلیاں ٹیماں جلدی پہنچو، مہربانی۔ اظہر جٹ لے گیا نمبر۔ فوجی احمد، پاکستان آرمی دا کلے دے منڈے دا، بالکل سپیڈ سٹار کھلاڑی، پر ادھر دیکھنا پینا جے چھڈو، او پچھے سنو یار۔ ہاں، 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 لالا نہیں۔ ریفری اگے بندے اٹھائی رہے نیں۔ ہاں بھائی، پوائنٹ صحیح دا۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ ڈھولا والا سٹیج دے پچھے آؤ جی، مہمان آ رہے نیں۔ چل وی شیرا، کبڈی پا گیا ظہیر جٹ۔ آیا ٹلٹو۔ ہائے ہائے ہائے، ٹلٹو خونخوار جاپھی اے۔ جنے ٹلٹو نے جپھے مارے نیں، نام نہیں تسی۔ رانا انور خان صاحب آسٹریلیا والے ساڈے اج دے مہمان۔ بھرپور شکریہ، مہربانی جناب۔ کبڈی تے فیر کوئی آ جائے۔ خوبصورتی نال اک نمبر دا کیتا وادھا اپنی ٹیم دے حصے۔ چل وی لقمان جٹ۔ ڈلٹو دا 5000 روپیہ انعام اے۔ ڈلٹو میرے طرح۔ رانے امجد اللہ انعام اے 5000 روپیہ۔ لو ادھرلے پاسے فیر لگا ڈلٹو تے لقمان جٹ اکو جیہے قد نیں۔ پر جپھا پینا، اگر جپھا لا گیا تے فیر گل تگڑی بننی اے۔ تاڑی مارو یار۔ اوہنے کہیا 5000 دا ہتھ نال ہے میں۔ کیا بات اے، ڈلٹو زندہ باد۔ ڈلٹو دا جپھا پکا ہویا تے ڈلٹو سدھا سٹیج تے آئے۔ رانا امجد خان آسٹریلیا والے۔ ڈلٹو ادھر آ، ادھر آ، ادھر آ، آ جا، آ جا۔ آ جا، آ جا۔ 14,000 روپیہ فاروق دا، 5000 روپیہ ڈلٹے دا، لگاتار 6000 روپیہ انعام آیا جے۔ زندہ باد۔ آؤ تے بنے کبڈی فیر وکھری پینی اے۔ رانا امجد خان صاحب آسٹریلیا والے، ٹاپ نے جپھیاں دے 5000 روپیہ انعام، بہت اچھا ملا۔ ادھر وی 7000 روپیہ انعام اے۔ کمال اے یار۔ چل وی شیرا ادھرلے بنے۔ کاٹھیا لگا جے۔ کاٹھیا دی تاڑی مارو یار اک واری۔ کاٹھیا کمال دا جپھا لاؤن دی کوشش کیتی اے جی۔ رانا امجد خان آسٹریلیا والے، 1000 روپیہ انعام کمنٹیٹر دا۔ شکریہ، مہربانی نال، زندہ باد۔ کبڈی جان پنجابی یوٹیوب چینل لائیو کوریج کر رہے نال دی۔ دیسی ولاگ والے شکریہ، مہربانی نال، زندہ باد۔ ٹیماں اتریاں یار، آ جاؤ، مہربانی کرو بھائی۔ کبڈی ظہیر جٹ دی۔ ہاں بھئی، اور لگا جے نینا بلوچ، نینا بلوچ ٹاپ دے جپھے لا رہیا کبڈی دا پلیئر۔ اک واری تاڑی مارو یار ایہدے واسطے وی۔ ایہہ وی تہاڈے پنڈ دا ای اے۔ تگڑے جپھے اور نال ہی استاد ناصر دا اشارہ تے پوائنٹ جاپھی دے کھاتے۔ زندہ باد۔ اتنیاں ٹیماں یار آ جاؤ، مہربانی کرو بھائی، جلدی آؤ۔ رانا امجد خان راجپوت 1000 روپیہ انعام، براہ راست 5000 روپیہ ڈلٹے دے چنگے جپھے دے۔ ادھرلے پاسے فیر کاٹھیا آ جے۔ کاٹھیا، ہاں ہاں، کیا بات اے، نمبر 11، 12 دا۔ نمبر ہویا فیر اک ہور زبردست۔ جی زندہ باد۔ ہر بندے نوں جنگی گھوڑے نہیں کہہ لئیدا۔ جنگی گھوڑا بندہ واسطے مرنا پیندا۔ چل وی شیرا، کبڈی دے ظہیر جٹ اے تے ڈلٹو، ڈلٹو ظہیر اے۔ ہاں، ہاں، ہاں۔ اے کیا بات اے یار، اگر چس آئی تے تاڑی مارو۔ ایویں نہیں 7-7000 روپیہ ملدا، کجھ کر کے دکھاؤنا پیندا جے۔ ہائے ڈلٹو تیرے صدقے۔ گڈ یار۔ رانا رحمان صاحب، ملک طارق اعوان صاحب، ساڈے مہمان نیں، تشریف لے کے آ رہے نیں، بھرپور شکریہ، مہربانی۔ ملک طارق اعوان، نمبردار 107 12، اور رانا عرفان صاحب، ویلکم، زندہ باد، خوش آمدید۔ اج دے ساڈے میچ دے مہمان خصوصی، بھرپور شکریہ، مہربانی۔ لو فیر جپھا لایا، ادھر بڑا ٹاپ the جپھا لاؤن دی کوشش کیتی جا رہی اے۔ 11، 12 دی ٹیم دا کھلاڑی جو کبڈی پا رہیا، فیر سٹیا لانگ اے۔ آ جا رہے وچ۔ ہائے، ہائے، ہائے۔ رانا عرفان صاحب، اوہناں دا شکریہ، مہربانی۔ ملک طارق اعوان، نمبردار 107 12۔ ویلکم، زندہ باد جناب، خوش آمدید۔ کبڈی پائے گا فیر ادھرلے بنے۔ 38-14 دی ٹیم بمقابلہ 11-12۔ اگلیاں ٹیماں یار پہنچو بھائی جان، مہربانی کرو، ٹیم جلدی آئے۔ دتو بلوچ ویرے، ٹیم جلدی لیاؤ جی۔ پوائنٹ ہو گیا فیر اپنے 38-14 دا۔ ملک طارق اعوان، نمبردار 107 12۔ اج دے میچ دے مہمان جناب، شکریہ، مہربانی۔ رانا عرفان خان نمبردار صاحب، زندہ باد، بھرپور شکریہ۔ رانا امجد خان صاحب آسٹریلیا والے، فیر اک واری 1000 روپیہ انعام براہ راست، شکریہ، مہربانی۔ کبڈی پائے گا فیر ادھر بنے لقمان جٹ، سامنے چار جاپھیاں وچوں آیا چھوٹا منڈا فیر اک واری، پر لقمان لے گیا نمبر اپنی ٹیم واسطے، اک پوائنٹ کیتا ہور راجا نمبر کبڈی دے کھاتے۔ رانا عرفان نمبردار، ملک طارق اعوان نمبردار 107 12۔ بھرپور شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ساڈے اج دے میچ دے مہمان رانا عرفان صاحب نمبردار، ملک طارق اعوان صاحب نمبردار۔ بھرپور شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ کبڈی پائے گا ادھر بندہ فیر کری۔ جی جی۔ نمبر کبڈی دا۔ پوائنٹ ہو گیا فیر اک واری چک نمبر 38-14 دا۔ 13 دی ٹیم آؤ یار، 13، 11، 5 جٹ جلدی آ جاؤ، جلدی ٹیم کانٹیکٹ کراؤ۔ رانا عرفان صاحب نمبردار اور نال نال ملک طارق اعوان صاحب نمبردار۔ لو ٹیم گراؤنڈ وچ آ رہی اے 11، 12 دی، مہربانی کرو جلدی نال 13 دی ٹیم وی آئے۔ رانا امجد خان راجپوت صاحب اور ڈبل ٹچ فیر۔ پوائنٹ کبڈی دا جی۔ جی زندہ باد جناب، اج دا ٹاپ the kabaddi میلہ چک نمبر 11، 12، سرپرست اشتیاق گجر۔ ہیلو، ہیلو۔ ملک طارق احمد صاحب، رانا عرفان صاحب نمبردار، ساڈے اج دے میچ دے مہمان۔ 10,000 روپیہ انعام ہے کمنٹیٹر۔ شکریہ، مہربانی تمام مہماناں دا۔ ہاں جی، اس میچ دی ریفری بننے استاد تنویر اللہ، استاد رانا پہلوان صاحب۔ استاد جی آ جاؤ، مہربانی۔ اس میچ دی ریفری استاد تنویر اللہ، استاد رانا عبدالجبار کرن گے، مہربانی، شکریہ۔ ہاں جی بھائی ناصر صاحب، ٹیم لے کے جلدی آؤ۔ اور کہنا ٹیم آ رہی، پہلی رہنی ہے۔ ٹیم آ رہی ہے سر چیک کرو، ٹیم چک نمبر 7/11، پاکستان آرمی، اس دے پچھے مالی جٹ 13/11، اس دے پچھے نادر بٹ چک نمبر 76/9 والے پٹا والا، اس دے پچھے ناصر بیگم چک نمبر 4/14 کسوال، بلال چوڑا، بھاوی جٹ، چک نمبر 7/11 پنڈ کبڈی دا، علی جٹ اور اوہدے نال نال آور پلہ، علی جوڑا۔ تاڑی مارو یار، قافلہ کبڈی کلب، جوڑیاں دا کلب آ رہیا، 13/11 چیچہ وطنی۔ زندہ باد جناب رانا عرفان خان نمبردار صاحب، رانا امجد خان صاحب آسٹریلیا والے، زندہ باد جناب، بھرپور شکریہ۔ اور نال نال ملک طارق اعوان صاحب، انتہائی شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ عوام باہروں گھٹ اندر آئے، برائے مہربانی۔ چوہدری نعیم دیول صاحب چلنجا بارہ، اوہناں دا شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ سید کامران شوق کبڈی کلب 13/11 ایس ٹائم آئے نیں جناب، بڑی مہربانی۔ رانا امجد صاحب آسٹریلیا والے 2000 روپیہ انعام بنائے نیں سر، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ رانا عرفان خان صاحب نمبردار، ملک طارق اعوان صاحب نمبردار، چک نمبر 107 بارہ، شکریہ، مہربانی جناب۔ ساڈے اس میچ دے ریفری استاد تنویر اللہ صاحب اور نال رانا عبدالجبار صاحب، شکریہ، مہربانی جناب، خوش آمدید، زندہ باد۔ اور گڈیاں والے فون تے نا گڈی لاک کر دے۔ ایہہ جیہڑے بھائی اوہدا ڈرائیور ہے نا 13 والی گڈی دا، اوہ گڈی لا کے پہنچن۔ لاک کر دے بس، کہندے۔ گڈی لاک کر دے نا بھائی، 13/11 دی ٹیم لے گیا ڈرائیور، گڈی لاک کر دے۔ او تھلے بہہ جا اوئے۔ کرسیاں چک دے ایتھوں، کرسیاں چک دے، پراں کر دے۔ او پچھے بندے ویکھدے پئے۔ او تھوڑے پچھے کرا دے، او پا دے۔ رانا عرفان خان نمبردار صاحب ساڈے اج دے میچ دے مہمان، انتہائی شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ملک طارق اعوان نمبردار صاحب، اوہناں دا شکریہ، مہربانی۔ اور ساڈے پہلے میچ دے مہمان جناب عزت مآب رانا امجد خان صاحب آسٹریلیا والے، اپنی آمد تے 2000 روپیہ انعام برائے کمنٹیٹر، شکریہ، مہربانی جناب۔ ساڈے اس ٹائم یوٹیوب چینل کبڈی جان پنجابیاں دی لائیو کوریج کر رہے نیں، انتہائی شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ شاہ زیب بھا، چک نمبر 4/14 قصبہ، اور وی تشریف لے گئے جناب، زندہ باد، شکریہ، مہربانی۔ اضافی سارے بندے تھلے بہہ جاؤ بھائی جان، گراؤنڈ خالی کر دیو۔ چٹ کپڑیے سارے باہر آ جاؤ، مہربانی ہے۔ جیہڑیاں ٹیماں نے میچ کھیڈنا، نکیاں ٹیماں دونے باہر آ جاؤ۔ چھوٹیاں ٹیماں دونے باہر آ جاؤ، مہربانی۔ اوتھے کوئی بندہ ہور پتہ کر لو یار، ایتھے چاہیدا۔ کوئی ہور بندہ کھڑا کر لو۔ رانا عرفان خان نمبردار صاحب۔ اے یار تھلے بہہ جاؤ بھائی، سٹیج دے اتے بندے سارے تھلے بہہ جاؤ، مہربانی۔ پرلے بہہ جا، پرلے۔ او پرلے وی بہہ گجرا۔ تھلے بہہ جاؤ یار۔ جنہاں نے کجھ نہیں کرنا، تھلے بہہ جاؤ۔ بڑی جی دنیا شوکت سپاں والے دی فین ہے۔ جیہڑے بندے خوش نیں کہ بکو نے سپاں والا بنایا، اک واری تاڑی مارو گا۔ اک واری بکو واسطے تاڑی مارو، سپاں والے جیہڑی سٹیج والی سائیڈ تے آ۔ شوکت، اک واری ادھر نوں آنا جی۔ ملک طارق صاحب، رانا عرفان صاحب، اپنی آمد تے 2000 روپے انعام برائے ناصر، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ شوکت، اک واری ادھر آنا ذرا۔ اے بندہ جے اک واری ہتھ کھڑا کرنا جے۔ اک واری ہتھ کھڑا کری نا، ویسے نظر آ رہیا لوکاں نوں۔ اے بندے دا کبڈی نوں گفٹ جیہڑا ٹریا جاندا ای۔ اللہ پاک نے کبڈی نوں گفٹ دتا پاکستان نوں۔ بالکل اچانک انٹری پئی ہے تے آندیاں ہی دسیا دنیا نوں کہ کبڈی کھیڈنا کسے چودھری دا کم نہیں، کسے وڈی قوم دا کم نہیں۔ بندہ محنت کرے، ہر بندہ کھیڈ سکدا جے۔ اس بندے نے بالکل تھوڑے عرصے وچ وڈا نام کمایا۔ اس ٹائم پاکستان دے وچ نمبر 1 پوزیشن۔ کے جا رہیا۔ ہر بندے نوں پھڑیا، ہر بندے نوں جپھے لایا۔ کبڈی دا دلیر شوکت سپا دا 72 گڈیاں فیصل آباد، جتھے دنیا دی کبڈی دے سٹار پیدا ہوندے نیں۔ کیہدا کیہدا ناں لئیے؟ مہر مزمل بوٹا، اللہ پاک جنتاں وچ کر دے۔ امتیاز عالم مہری 72 گڈیاں، بابا مرتضیٰ، ایہہ اوس پنڈ دا نوجوان اے جتھوں ہمیشہ سٹار ہی پیدا ہوئے نیں۔ لو ہن مہربانی کرو، کبڈی شروع کراؤ بھائی جان، مہربانی اے۔ اور انشاءاللہ کبڈی دا تاریخی کبڈی کپ شروع ہون جا رہیا کل توں، 24 اور 25 دسمبر، چک نمبر 46 بی، بورے والا پنج لاٹاں، جتھے ہر سال دنیا دے بڑے بڑے سٹار آندے نیں۔ کل انشاءاللہ کبڈی دا پہلا میچ 12 وجے ہوئے گا اور اوہدے نال نال کل شروع ہوئے گا ساہیوال بابا فرید میموریل گولڈ کبڈی کپ، چک اپنا بابا فرید میموریل گولڈ کپ، ضلع ساہیوال۔ اور انشاءاللہ کل توں شروع ہو رہیا 24، 25، 26 دسمبر نوں جو وڈا کبڈی دا ٹورنامنٹ ترتیب دتا جا رہیا، تمام سابقہ پلیئر ساہیوال دے، استاد تنویر اللہ، استاد زبیر اللہ، رانا جبار، رانا مقبول، شاہ اقبال جٹ، چوہدری بابر سلطان گجر اور رانا شہباز صاحب، ایہہ تمام گروپ دا مشترکہ ٹورنامنٹ ہے۔ چوہدری طاہر وحید جٹ، کوچ پاکستان کبڈی ٹیم، انشاءاللہ ٹاپ the کم کرا رہے نیں۔ کل توں تمام شائقین کبڈی پہنچ کے انجوائے کرنا، کبڈی جان پنجابی دا لائیو چلے گا۔ ہاں جی۔ رانا خان صاحب 4000 روپیہ انعام برائے روشن ملک، طارق خان صاحب، چک نمبر 107 بارہ، اوہناں والوں بھرپور حوصلہ دے، بھرپور شکریہ، مہربانی، زندہ باد۔ رانا امجد خان صاحب آف آسٹریلیا، انتہائی شکریہ، مہربانی یار، زندہ باد۔ چوہدری اشتیاق گجر صاحب، سرپرست اعلیٰ کبڈی ٹورنامنٹ۔ اوہ وی آندا اے، سارے آندے آ۔ پچھانیا نہیں ہونا۔ کلیئر کرا۔ بلکہ پچھان لیا۔ السلام علیکم جی، افضال کی حال؟ اوتھے مزہ آیا، ایتھے مزہ آیا؟ اوتھے مزہ سی، ایتھے مزہ آیا۔ دس۔ اوہ میرا سی۔ جی زندہ باد جناب، مہربانی کرو بھائی، میچ شروع کرایا جائے۔ پی ٹی وی ساڈے آ رہے 5412 دے جناب، بہت شکریہ، مہربانی۔ ڈھولاں والا بھائی سٹیج دے پچھے آؤ۔ اگر تحریک لبیک والے آ گئے تے فیر ڈھول نہیں اوہناں نے وجان دینا، ویسے ہی آنے نیں۔ اگر کوئی ہور آ گئے فیر لے جاؤ۔ لو پہلی کبڈی پائے گا، اک واری تاڑی مارو، جنید بھٹی، چک نمبر 208، ریوے مراد، ضلع حاصل پور، کبڈی پائے گا۔ سامنے چار جٹ دے وچوں آ لگا بھاولی جٹ، بھاولی جٹ۔ اور تیرے صدقے، جج پنڈ دا شاگرد اے منڈا، پچھلے مہینے شادی ہوئی اے، پر پوائنٹ ہوگا ریڈر دے کھاتے۔ پہلا نمبر ہویا انعام فیر بڑی 11-12 دا۔ ایدھروں کبڈی پائے گا سیزن the best reader, 2022 the number 1 kabaddi پلیئر بالی جٹ تے شوکت سپا والا، سپا والا، سپا والا، تاڑی مارو یار اک واری۔ ہائے ہائے ہائے۔ سپا والا پھڑ لوے تاں وی تاڑی اے، بندہ بھج جاوے تاں وی تاڑی اے۔ سپا والیا تاڑی مارو اک واری زوردار۔ بالی جٹ، ہائے ہو، آ گیا جٹ، آ زندہ باد۔ بالی وی اک واری تاڑی ماری۔ کمال دا نمبر لے گئے، شاہین پاکستان دا شاگرد رانے ارشاد دا۔ ایدھروں کبڈی پائے گا کاشی بلوچ۔ دتو نے برادری ساری اکٹھی کیتی اے۔ اک واری تاڑی مارو کاشی بلوچ، تحصیل تاندلیانوالہ، ضلع فیصل آباد۔ سامنے انٹرنیشنل کبڈی پلیئر جو کبڈی پا رہے نیں، عابد بلا۔ آ لگا جی، بلال جوڑا لگا جی۔ بلال جوڑا تیرا جانا اے۔ شاہین پاکستان رانے ارشاد دا پینڈو وڈا، پر کاشی بلوچ وڈا تجربہ اے، جاچ بڑی اے کبڈی دی۔ اک نمبر دا کیتا ہور وادھا، پوائنٹ ریڈر دے کھاتے۔ اتلی کبڈی پاؤن واسطے نادر بٹ، چک نمبر 76، بٹاں والا، اڈا کھوئیاں والا۔ کبڈی پائے گا سامنے چار جاپھی، اک بنے عمران جگا، دتو بلوچ، آیا جگا 5412 دا، عمران جگا، ہائے ہائے ہائے۔ ایہہ وی وڈا جاپھی اے، ہر سائی پھڑیا علاقے دے وچ اس نوجوان نے، پر نادر بٹ دیاں کیا باتاں نیں۔ نادر بٹ تے عمران جگا، بٹ گیا جے، گڈ، شاباش۔ نمبر ہیگا بٹ the. Rana Amjad Khan آسٹریلیا والے، 2000 روپیہ انعام برائے ناصر، شکریہ، مہربانی جناب۔ رانا عرفان حیدر صاحب نمبردار، ملک طارق اعوان صاحب نمبردار۔ کبڈی کون پائے گا فیر اک واری؟ عثمان ڈوگر۔ ایہہ ہوندی اے گل وڈے کپاں دے وچ، نکے کپاں دے وی۔ آیا چوہدری سعید جٹ دا پسندیدہ پلیئر علی جٹ۔ او کیا بات اے میرے شہزادیا، علی جٹ۔ ہاں، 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 بہاولی جٹ دا نکا ویر اے، جج بھپندر دا شاگرد اے۔ زندہ باد۔ ایہہ جیہے نوجوان جیہنے لمبے عرصے توں کبڈی وچ وڈا نام کمایا، چشتی توں پہلاں دا رول کھیڈن والا کبڈی پلیئر عابد پلہ، 13-11۔ اک وقت سی جدوں ورلڈ کپاں وچ ایہہ پلے دیاں گلاں ہوندیاں سن، لیکن ہن پتہ لگے گا۔ دتو بلوچ نے مگر پھڑ کے بھج کے پھڑن دی کوشش کیتی اے، لیکن نمبر ہو گیا عابد پلے دا۔ چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، ساڈے اج دے مہمان تشریف لے کے آ رہے نیں، بھرپور شکریہ، مہربانی۔ کبڈی پائے گا شیر کری جنید بھٹی، بلال جوڑا، بلال جوڑا، ہو گیا بھٹی۔ بھٹی لے گیا نمبر اپنی ٹیم دے کھاتے۔ زندہ باد جناب ندیم ٹیمن، چک نمبر 7 11، لوہڑیاں والا استاد پپو پہلوان انٹرنیشنل کبڈی کوچ، ایہہ اوہناں دا شاگرد اے۔ اک بنے دتو بلوچ، اک بنے سپاں والا، نال عمران جٹا، نال مینا بلوچ۔ کون لگے گا؟ آیا۔ ہاں بھائی۔ مینا بلوچ تے ندیم ٹیمن۔ ہو سکدے۔ او تاڑی مارو یار ٹیمن دی۔ اجے نہیں۔ ہاں، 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 ہاں۔ ویکھنا پینا جے۔ بالی جٹ نے کدھر ہتھ کیتا، رانے جواب نے کدھر کیتا، پوائنٹ کیتا جی سائی دا۔ ہاں جی، نمبر ہو گیا۔ مینے بلوچ نے باہر کڈھن دی کوشش کیتی اے، لیکن بہادر شترا آیا جی۔ فخر قصوباد، نمبر 1 کبڈی پلیئر، ویٹاں دی کبڈی دا ضلع ساہیوال۔ لیجنڈ زندہ باد۔ چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، ساڈے اج دے میچ دے مہمان خصوصی دا بھرپور شکریہ، مہربانی، زندہ باد۔ کبڈی پائے گا فیر کاشی بلوچ۔ آیا جٹ نے پٹھی پائی اے۔ رانا عبداللہ یو کے والے وڈے سپانسر نیں بہاولی جٹ دے۔ بالی جٹ، نمبر 1 کبڈی پروموٹر چوہدری بابر سلطان گجر، 13-11، اوہناں دے پنڈ دا منڈا کبڈی پا رہیا۔ آیا سپاں والا، سپاں والا تے بالی جٹ، بالی جٹ، سپاں والا، شوکت سپاں والا تے بالی جٹ، بالی جٹ۔ اک ہتھ نال گٹ پھڑیا، جنہوں میچ دی چس آ رہی یار، تاڑی مارو، تاڑی مارو کری۔ او بلے، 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 کیا بات ہے۔ سپاں نے اک واری عوام اٹھا یار، اک واری عوام اٹھانی جیویں کاسی نے میچ اٹھائی سی۔ زندہ باد۔ اور ساڈے سپاں والے، آ جا، آ جا۔ سٹیج تے بیٹھے مہماناں ولوں شوکت سپاں والے واسطے وڈے انعام نیں۔ زندہ باد جناب، 500-500 روپیہ، 1000 روپیہ۔ رانا امجد صاحب آسٹریلیا والے 1000 روپیہ، زندہ باد جناب۔ ادھرلے پاسے فیر عثمان ڈوگر لے گیا نمبر اپنی ٹیم دے کھاتے۔ چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، ساڈے اج دے میچ دے مہمان، خوش آمدید جناب، زندہ باد۔ کبڈی پائے گا فیر اک واری، ریڈر دا نام اے نادر بٹ۔ دتو بلوچ اگر جپھا لائے تے انعام وڈے ہونے نیں۔ آیا مینا، مینا بلوچ، مینا بلوچ تے آ گیا بٹ۔ جی نمبر ہو گیا فیر 13-11، سید کامران شاہ کبڈی کلب، مولوی ناصر حسین دی ٹیم دا۔ کبڈی جنید بھٹی دی۔ چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، ساڈے اج دے میچ دے مہمان اور نال نال رانا احسان خان صاحب نمبردار، ملک طارق خان صاحب، رانا امجد خان صاحب آسٹریلیا والے، انتہائی شکریہ، مہربانی جناب۔ فیر اک واری پوائنٹ 13 دے کھاتے۔ کبڈی پائے گا فیر اک واری ناصر ڈوگر، پنڈ نمبر 4 14 قصوال، کبڈی اتے اور وڈے جاپھی نوں چھیڑیا جائے۔ ہائے ہائے، اجے ٹچ نہیں ہویا۔ ناصر ڈوگر، دتو بلوچ، دتو بلوچ، اگر جپھا لگے تے تیرا نام ہو جائے۔ اور تاڑی مارو یار زوردار، اور تہاڈا اپنا پتر اے 11 والیو، اک واری تاڑی مارو۔ رانا امجد خان آسٹریلیا والے، دتو اک واری، آ جا، آ جا، آ جا۔ سارے سٹیج دے نال دتو واسطے، رانا امجد خان آسٹریلیا والے، رانا حسین صاحب، ملک طارق اعوان صاحب، ایہہ منڈا سب توں تگڑے جپھے مارن والا، سارے مہماناں دے 1000 روپیہ انعام، دتو بلوچ دے چنگے جپھے دے، جی زندہ باد۔ کبڈی اوہدے نال پائے گا فیر اک واری کاشی بلوچ، کاشی بلوچ دی کبڈی، عابد پلہ، بھاوی جٹ، نال شاہ زیب تے نال ہی برار جوڑا، آہ لگا شاہ زیب دے بھابی شنگے دا میرا ویر لگا جی۔ رانا عرفان خان۔ خان صاحب، ملک طارق اعوان صاحب، رانا امجد خان آسٹریلیا والے، 2000 روپیہ انعام برائے نوشت، شکریہ، مہربانی جناب۔ چوہدری کمال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، ساڈے اج دے میچ دے مہمان خصوصی، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ کبڈی پائے گا ندیم دیمن، ندیم دیمن، عمران جگا، عمران جگا، دیمن، جگا، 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 جگے دی تاڑی مارو تاڑی۔ کمال ہے یار۔ اور زندہ باد۔ چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، رانا عرفان خان صاحب، ملک طارق اعوان نمبردار صاحب، رانا امجد خان صاحب آسٹریلیا والے، 2000 روپیہ انعام کمنٹیٹر دا۔ بھرپور شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ کبڈی پائے گا فیر اک عثمان ڈوگر، چک نمبر 47، 12، چیچہ وطنی، جتھے سب توں زیادہ کبڈی دے سٹار نکلے نیں۔ کبڈی پائے گا فیر اک عثمان ڈوگر۔ ہاں بھئی، بھاوی جٹ لگا سامنے، سجاول بھاوی جٹ، منڈا آرمی دا جوان ہے، پر ڈوگر دیاں کیا باتاں۔ چوہدری آصف جٹ، ایس I Punjab پولیس، اوہناں دا ویر کبڈی پا کے نال لگ گیا۔ عابد پلہ کبڈی پائے گا فیر اپنے تجربے کار کبڈی پلیئر آیا نکو بلوچ تے پلہ، پلہ، نکو بلوچ، عابد پلہ، آ گیا پلہ۔ اور صدقے شبابیا، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ چوہدری کمال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، اوہناں دے نال ساڈے مہمان رانا عرفان خان صاحب۔ چوہدری شرار بلا صاحب، سائیں امجد پہلوان صاحب، اوہ وی تشریف لے کے آ رہے نیں، بہت شکریہ، مہربانی۔ زندہ باد جناب۔ چوہدری سلیم گجر صاحب، چوہدری اقبال گجر صاحب، اوہناں ولوں 1000 روپیہ انعام برائے نوشت، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ پالی جٹ دی کبڈی، 13-11 پنڈ، اودھر بنے سپاں والے فیر آپ شیر آ گئے۔ سپاں والا تے پالی جٹ، پالی جٹ، ایہہ آ سپاں والا، کیا بات ہے، شوکت سپاں والا، ایہہ فیمس کبڈی پلیئر ہے، دنیا اس ٹائم پورا مندی ہے۔ جنہوں سپاں والے جتھے پسند آئے، کوئی تاڑی مارو یار۔ سپاں والے واسطے بڑی زوردار تاڑی۔ اور زندہ باد شیرا، انٹرنیشنل کبڈی پلیئر، اپنی ٹیم دے کھاتے نمبر دا کیتا وادھا۔ چوہدری شرار بلا صاحب آ رہے نیں، سائیں امیر پہلوان صاحب آ رہے نیں، رانا عرفان خان صاحب، ملک طارق اعوان صاحب، رانا امجد خان آسٹریلیا والے، شرار اور نال نال چوہدری اقبال گجر، چوہدری سلیم گجر صاحب انعام دے رہے نیں۔ بہت شکریہ، مہربانی والے سارے مہماناں ولوں 500-500 روپے دا مان سمان۔ شوکت سپاں والے چنگی کبڈی دے چنگے جپھے دے۔ جی کیا بات ہے۔ کاشی بلوچ آیا، بلوچ اپنی ٹیم دے کھاتے نمبر دا کیتا وادھا۔ زندہ باد جناب۔ چوہدری سلیم گجر صاحب، چوہدری اقبال گجر صاحب، 1000-1000 روپیہ فیر اک واری برائے نوشت، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ اودھر دے پاسے کبڈی پائے گا فیر اک واری نوجوان کھلاڑی نادر بٹ۔ نیڑا بلوچ لگا جے، ایہہ وی اپنے اپنے پنڈ دا منڈا، اک واری تاڑی مارو 11 والیو، ایسے پنڈ دا نوجوان ہے۔ گڈ، شاباش۔ نیڑے بلوچ نے تگڑا جپھا ماریا۔ کبڈی جان پنجابی یوٹیوب چینل لائیو کوریج والے نال زندہ باد، شکریہ۔ دیسی ولاگ 176 والے، بہت شکریہ، مہربانی۔ کبڈی پائے گا عثمان ڈوگر، سامنے ساڈے انٹرنیشنل کبڈی پلیئر استاد تنویر اللہ صاحب جو ریفری کر رہے، نال ہی پنڈ ہتھ مارن۔ کیا بات ہے یار۔ اودھر بنے علی جٹ، بھاوی جٹ، شاہ زیب بابا آیا، علی جٹ، چھوٹا جٹ آیا جے، نکا جٹ آیا جے۔ آئے ڈوگر دے جٹ، جٹ دے ڈوگر، ڈوگر، ڈوگر آ گیا۔ لالے عابد ڈوگر دا ویر، استاد دوست انور جٹ، رانا کاشف، بالکل انجوائے کر رہے نیں کبڈی وچ۔ اور سعید جٹ، کبڈی ناصر ڈوگر دی۔ دتو بلوچ، عمران جگا، شوکت سپاں والا۔ ہاں، ہاں، ہاں۔ پوائنٹ ڈوگر دا جی۔ نمبر ہو گیا ڈوگر دے کھاتے۔ رانے جوار دا اشارہ تے پوائنٹ ریڈر دے کھاتے۔ چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، رانا عرفان خان نمبردار، ملک طارق اعوان نمبردار صاحب، رانا امجد خان صاحب آسٹریلیا والے، فیر اک واری 1000 روپیہ انعام برائے نوشت، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ ساڈے اج دے مہماناں دا زندہ باد، بڑی مہربانی۔ تمام شائقین کبڈی، اج دا خوبصورت کبڈی میلہ، چک نمبر 11، 12 دی سرزمین، آئے ہوئے تمام مہماناں دا شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ چوہدری شرار بلا صاحب انشاءاللہ آئیں گے تھوڑی دیر بعد۔ سائیں امجد بھی آ رہے جناب، بڑی مہربانی، زندہ باد۔ کبڈی دے فیر ندیم دیمن ہے، دتو بلوچ لگا جے، دتو بلوچ لگا، کدی تاڑی مارو یار۔ دتو بلوچ ہے، اپنے اپنے پنڈ دا منڈا۔ او بلے بلے، کیا بات ہے، ایسے پنڈ دا ٹاپ the جاپھی، دتو بلوچ، ایہہ آ گیا جی۔ چودھری شبحان گجر صاحب ولوں 500 روپیہ انعام شوکت سپا والے دا اور 500 روپیہ انعام کمنٹیٹر دا۔ بہت شکریہ، مہربانی جناب۔ چودھری اکرام گجر، چودھری شبحان گجر صاحب، 500 روپیہ انعام کمنٹیٹر دا اور 500 روپیہ شوکت سپا والے دا۔ زندہ باد جناب، شکریہ، مہربانی۔ لو کبڈی فیر ویکھاں گے، ناصر ڈوگر۔ 4/14 دے پنڈ جتھے سٹار بشارت پہلوان ورگے اور بہادر شنکرے ورگے سٹار پیدا ہوئے، پر ڈوگر ہو گیا ای۔ ڈوگر دبئی چ کھیلن دا تجربہ رکھدا جے۔ نمبر ہو گیا ناصر ڈوگر دا، پوائنٹ ہو گیا فیر اک واری کمنٹیٹر دے کھاتے۔ چودھری اقبال گجر صاحب، چودھری سلیم گجر صاحب، رانا احسان خان نمبردار، ملک طارق اعوان نمبردار صاحب، رانا امجد خان صاحب آسٹریلیا والے۔ انتہائی شکریہ، مہربانی جناب۔ کبڈی پا گیا فیر اک واری عثمان ڈوگر، عثمان ڈوگر تے شاہ زیب ٹیپا، شاہ زیب انصاری، عثمان ڈوگر، ٹاپ the مقابلہ۔ اک بنے وڈا جاپھی، اک بنے سپیڈ سٹار ساہی، ٹیپا تے ڈوگر، ڈوگر، ڈوگر نمبر جاپھی آ۔ آیا شاہ زیب انصاری، گڈ، شاباش، نمبر ہیگا جاپھی دے کھاتے۔ چودھری شرار میاں صاحب، سائیں علی صاحب، ساڈے اج دے میچ دے مہمان خصوصی، بہت شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ چودھری اقبال گجر صاحب نے 1000 روپیہ انعام، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ چودھری اقبال گجر صاحب انشاءاللہ آ رہے ہیں، شکریہ، مہربانی جناب۔ چودھری شرار میاں صاحب اور کدے بابے رانا عبدالخالق صاحب اور نال نال رانا عرفان خان نمبردار صاحب، ملک طارق رمین صاحب، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ چودھری شرار میاں صاحب۔ پچھے آ جاؤ، چار چار نشان لگے، تسی پہلے ویڈیو بنا لو۔ سائیں امن پہلوان صاحب، شکریہ، مہربانی۔ اور تے لگا بھاوی جٹ ہے۔ راجے فقیر سر کالا پستانی، چودھری جج پنڈر دا ببر شیر، تگڑا جپھا لا کے نمبر رکھی تے وادھا۔ چودھری شرار میاں صاحب، ٹٹو بروہی دا بھراواں ورگا یار، زندہ باد جناب۔ سائیں امن پہلوان صاحب، چودھری اقبال گجر صاحب نے 1000 روپیہ انعام برائے ناصر، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ اور نال جناب ساڈے رانا عرفان خان صاحب، 1000 روپیہ انعام، بالی جٹ ہے، ٹٹو بلوچ ہے، بالی جٹ واسطے تاڑی مارو کری، ٹاپ the number لا کے اپنی ٹیم دے کھاتے۔ ہاں جی، زندہ باد جناب، ساڈے اج دے مہمان چودھری اقبال گجر صاحب دا شکریہ، مہربانی۔ چودھری سلیم گجر صاحب، انتہائی شکریہ، مہربانی۔ کبڈی پا گیا کاشی بلوچ، کاشی بلوچ تے ٹیپا، شاہ زیب ٹیپا، بہادر شنکرے دا نکا ویر، استاد بشارت پہلوان دا شاگرد ہے۔ شاہ زیب، کاشی بلوچ، دونے آرمی دے، پر نمبر ہیگا بیٹے دے کھاتے، نمبر ہیگا کبڈی دا۔ 40 شیرا کبڈی پا گیا شاہ زیب گجر۔ دتو اگر جپھا مارے شرار ملے لو وڈے نام۔ سائیں امجد پہلوان، چودھری سلیم گجر، چودھری اقبال گجر، رانا امجد صاحب آسٹریلیا والے، 2000 روپیہ انعام برائے کمنٹیٹر، شکریہ، مہربانی، زندہ باد۔ کبڈی تے فیر شاہ زیب گجر تے جپھے تے نینا بلوچ، نینا بلوچ، شاہ زیب گجر، گجر، بلوچ، بلوچ۔ سٹیج تے بڑے بڑے گجر بیٹھے نیں، پر آ گیا، آ کڈھیا باہر بلوچ نے، کیا بات ہے۔ عثمان گجر ساڈے بھائی لائیو دیکھ رہے جناب، بہت شکریہ، زندہ باد۔ اور چلے بنے کبڈی پائے گا فیر اک واری عثمان ڈوگر، چودھری اقبال گجر صاحب، چودھری سلیم گجر صاحب، رانا عرفان خان نمبردار، اور نال ملک طارق اعوان نمبردار صاحب، رئیس صاحب 107 بحرین، رانا امجد خان صاحب آسٹریلیا والے، چودھری شرار بلا صاحب، سائیں امجد پہلوان صاحب، تمام مہماناں دا شکریہ، مہربانی۔ کبڈی عابد پلے دی، کپتان کبڈی ٹیم 13-11 چیچہ وطنی، عابد پلہ۔ ہاں وی سامنے چار جاپھی عمران جگا، شوکت سپا والا، آ لگا جے جگا، جگا تے پلہ، جگا تے پلہ۔ ہاں جی، رانے کاشف دے لاگے کر کے جپھا جی۔ اے بھائی پہلا ہاف ہویا مکمل، دونے ٹیماں سائیڈاں چینج کرو جی۔ ہاں جی، جیہڑی ٹیم وڈا میچ ون کرے گی، پہلا انعام 50,000، دوآ انعام 30,000 روپیہ۔ چھوٹیاں ٹیماں واسطے پہلا انعام 25,000، دوآ انعام 15,000 روپیہ۔ 1.25 لکھ روپے دے مان سمان دتے جا رہے ہیں اس ٹائم۔ 11-12 دی خوبصورت سرزمین اور ساڈے اج دے میچ دے مہمان رانا امجد خان صاحب آسٹریلیا والے، ملک طارق اعوان صاحب نمبردار، رانا عرفان خان صاحب، چودھری سلیم گجر، چودھری اقبال گجر، چودھری شرار بلا صاحب، سائیں امجد پہلوان صاحب، انتہائی انتہائی شکریہ، مہربانی جناب بڑے تمام مہماناں دا۔ رانا صاحب، انتہائی شکریہ، مہربانی جناب بڑے تمام مہماناں دا۔ رانا امجد صاحب، بڑی مہربانی جناب، زندہ باد۔ ملک طارق افغان صاحب نمبردار ولوں، نمبردار صاحب ولوں 2000 روپیہ انعام برائے رانا صاحب، شکریہ، مہربانی جناب۔ چوہدری اقبال گجر صاحب ولوں انعام، چوہدری سلیم گجر صاحب دا شکریہ، مہربانی۔ بھائی نمبر دس کے جاؤ کنے کنے نے۔ جیہڑا بھرا نمبر لکھیا اوہ سٹیج تے آئے۔ چوہدری شرار بلا صاحب، سائیں امجد پہلوان صاحب، چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، رانا عرفان خان نمبردار، ملک طارق اعوان صاحب۔ 16.13 جا رہا ہے، 22.11 جا رہا ہے۔ اک واری تاڑی مارو، 16، 22، بالکل 6 نمبر دا ہلکا جیہا فرق ہے، کجھ وی ہو سکدا۔ ٹیماں لائن اپ کرا جی۔ مولوی صاحب، ٹیماں لائن اپ کرا دیو۔ اشتیاق گجر بھائی کراؤ۔ دوناں ٹیماں نال دوواں اپنا مہماناں دا تعارف کرایا جائے گا۔ دونوں ٹیماں لائن اپ ہو جاؤ۔ دونوں ٹیماں لائن اپ۔ ساڈے اج دے مہمان رانا امجد خان صاحب آسٹریلیا والے، چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم صاحب۔ سائیں امجد پہلوان صاحب، اوہناں ولوں اپنی آمد تے 1000 روپیہ انعام، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ سائیں امجد پہلوان صاحب، چوہدری شرار بلا صاحب، بھرپور شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ بھائی اشتیاق، ٹیماں لائن اپ کراؤ تے مہمان لے کے جاؤ۔ کمیٹی والے بندے سٹیج تے آؤ سارے۔ کمیٹی والے سٹیج والے آ کے مہماناں نال لے کے جاؤ۔ اشتیاق ادھر آ۔ سائیں امجد پہلوان صاحب، چوہدری شرار بلا صاحب، چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، رانا عرفان خان نمبردار، ملک طارق اعوان نمبردار صاحب، رانا امجد خان صاحب آسٹریلیا والے۔ لو، دونوں ٹیماں نال یادگاری ملاقات کرن والے اج دے مہمان، ڈھولا نہ بیٹھا کرو۔ چلو جی، سارے مہمان انشاءاللہ آؤن گے، دوواں ٹیماں نال تعارف ہوگا، سارے مہمان آؤ۔ سارے مہمان آؤ۔ چوہدری اقبال گجر، چوہدری سلیم گجر، رانا امجد خان آسٹریلیا والے، رانا عرفان خان صاحب نمبردار، ملک طارق اعوان نمبردار، چوہدری شرار بلا، سائیں امجد پہلوان۔ اک واری تاڑی مار یار مہماناں واسطے۔ ٹیماں دونوں لائن اپ۔ اج دے ساڈے سامنے مہمان چیف گیسٹ جناب چوہدری شرار بلا صاحب، چوہدری سلیم گجر، چوہدری امجد صاحب، ملک طارق اعوان نمبردار۔ انتہائی شکریہ، مہربانی جناب، خوش آمدید۔ اپنی آمد جناب، دوواں ٹیماں نال یادگاری ملاقات کر رہے نیں۔ بڑی مہربانی جناب، خوش آمدید، زندہ باد۔ اوئے افضال، افضال اوئے۔ اوئے افضال، ادھر آ جا۔ کتھے کھلونا اے؟ بہت شکریہ، مہربانی جناب۔ ساڈے اج دے میچ دے مہمان، دونوں ٹیماں اپنے مہماناں واسطے تاڑی مارو۔ چوہدری اقبال گجر، چوہدری سلیم گجر، رانا عرفان خان نمبردار، رانا امجد صاحب آسٹریلیا والے، ملک طارق اعوان نمبردار، چوہدری شرار بلا، سائیں امجد پہلوان، اج دے دوناں ٹیماں نال ملاقاتاں کر رہے نیں۔ بھرپور شکریہ، مہربانی جناب، خوش آمدید ساڈے مہماناں دا۔ دونوں ٹیماں اپنے مہماناں نال یادگاری ملاقاتاں کر رہے نیں۔ بڑی مہربانی، خوش آمدید۔ محمد عثمان گجر ساڈے بھائی لائیو میچ دیکھ رہے نیں، بہت شکریہ، مہربانی، زندہ باد۔ اور ساڈے نامور کبڈی پلیئر فخر میاں چنو، راجہ حیدر، اوہناں دا شکریہ، مہربانی، راجہ حیدر زندہ باد۔ خوش آمدید۔ چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب اور اوہناں دے نال ساڈے اج دے مہمان خصوصی جناب عزت مآب رانا۔ کیمرہ مین اگے آ ذرا فوٹو واسطے، پاس جاؤ۔ فوٹو آ رہی ہے، تسی آ جاؤ۔ فوٹو آ رہی ہے بالکل۔ یوٹیوب تے لائیو چلایا جا رہا میچ دا۔ وقاص مغل صاحب زندہ باد۔ رانا عرفان خان نمبردار، ملک طارق اعوان نمبردار صاحب، چوہدری شرار بلا صاحب، سائیں امجد پہلوان صاحب، دوناں ٹیماں نال یادگاری ملاقاتاں کرن والے رانا امجد خان آسٹریلیا والے اور نال ملک طارق اعوان صاحب نمبردار، رئیس صاحب 107 12۔ انتہائی شکریہ، مہربانی جناب، خوش آمدید، زندہ باد۔ دوناں ٹیماں نال ملاقات واسطے سٹیج تے مہمان نے چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، رانا امجد خان آسٹریلیا والے، سائیں امجد پہلوان صاحب، چوہدری شرار بلا صاحب۔ اشتیاق بھائی ادھر آؤ، اشتیاق ہے، ادھر آؤ جی۔ ہاں جی، حافظ ماجد۔ حسین رضوی صاحب، رہنما پاکستان تحریک لبیک، اور نال نال میاں مہر سلیم رضوی صاحب۔ ڈھول تے لاؤنا تے ڈھول نہیں وجانا۔ جٹ کبڈی باہر ہے، جٹ کبڈی پچھے۔ زندہ باد جناب، نمبر کیتا ہے، بابا 16 دا 17واں نمبر نادر بٹ نے جوڑیا۔ انشاءاللہ 1 جنوری کبڈی کپ ہوئے گا، چک نمبر 18 گجرانوالی۔ راجے حیدر دتو بروہی دا بھراواں ورگا یار ملک اظہر نگریال تے ملک شاہد پرنس کرا رہے نیں۔ سارے بھرا اوتھے لازمی پہنچنا، انشاءاللہ آپاں وی آ رہے ہاں۔ کبڈی پائے گا فیر کرو تے بنے کاشی بلوچ، اگوں لگا فہد بلوچ۔ ایہنوں کی ہو گیا؟ ہیلو۔ ہاں جی، دوویں بلوچ۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ چوہدری شرار بلا صاحب اپنی آمد دا اعلان کرائے۔ ناصر، شکریہ، مہربانی۔ کبڈی پائے گا فیر ناصر ڈوگر، چک نمبر 4، چودہ مسلمان۔ حافظ ماجد صاحب رضوی صاحب۔ اور آ گیا دتو بلوچ، شرار بلے دا بھراواں ورگا یار، ہر میچ تے انج بولیا جاندا جے، پر ایتھے لگے گا پتہ۔ آیا ای ڈوگر، ناصر ڈوگر لے گیا نمبر اپنی ٹیم دے کھاتے، زندہ باد۔ اگلی کبڈی پائے گا عثمان ڈوگر۔ ہاں جی بابا کاشا جی، کل نوں 14 دے پل تے گلاں ہون گیاں۔ کبڈی پائے گا ناصر ڈوگر، اپنا عثمان ڈوگر۔ حافظ ماجد حسین رضوی صاحب، رہنما پاکستان تحریک لبیک، اور نال جناب میاں مہر سلیم صاحب رضوی، ساڈے اج دے مہمان، عزت مآب جناب، خوش آمدید، زندہ باد۔ چوہدری جبار گجر صاحب، ویلکم، خوش آمدید۔ حافظ صاحب، ساڈے بڑے پیارے بھائی، رہنما پاکستان تحریک لبیک، نائب امیر صدر ضلع ساہیوال، اور انہاں دے نال نال میاں عمیر سلیم رضوی صاحب، ناظم اعلیٰ ساہیوال، رہنما پاکستان تحریک لبیک چوہدری جبار گجر صاحب، بھرپور شکریہ، مہربانی جناب، زندہ باد، خوش آمدید، ساڈے اج دے مہمان۔ جی۔ سپا نے سوہنا جپھا لا کے نمبر دا کیتا فائدہ، فیر اک واری اپنی ٹیم دے کھاتے۔ حافظ ماجد حسین رضوی صاحب، بھرپور شکریہ، مہربانی جناب۔ تھلے بہہ جاؤ، تھلے بہہ جاؤ۔ چوہدری جبار گجر صاحب، چک نمبر 11، 12، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ اور ساڈے اج دے مہمان معزز جناب عزت مآب حافظ ماجد حسین رضوی صاحب، نائب امیر صدر ڈسٹرکٹ ساہیوال، رہنما پاکستان تحریک لبیک، میاں مہر سلیم رضوی صاحب، ناظم اعلیٰ پاکستان تحریک لبیک ڈسٹرکٹ ساہیوال، شکریہ، مہربانی، زندہ باد۔ اور عمران جگا، جیہڑا کسے کول نہیں پھڑیا گیا، اوہنوں جگے نے پھڑیا جے۔ ہاں جی، حافظ صاحب والا منڈا پھڑیا گیا اپنے علاقے دا جے۔ شیخ اور اوہدے بھائی، ساڈے اج دے مہمان، جگا سٹیج تے آئے جی۔ جگیا، حافظ ماجد حسین صاحب توں تیرا انعام ہے۔ زندہ باد جناب، ساڈے اج دے مہمان خصوصی جناب عزت مآب، رہنما پاکستان تحریک لبیک، کبڈی پائے گا فیر کاشی بلوچ، اگوں فہد بلوچ، اور لگا بہادر جٹ، بہادر جٹ، چوہدری سلیم گجر صاحب، چوہدری اقبال گجر صاحب، رانا عرفان خان نمبردار، ملک طارق امان نمبردار صاحب، رانا امجد خان صاحب آسٹریلیا والے، 2000 روپیہ انعام برائے ناصر، شکریہ، مہربانی جناب۔ چوہدری جبار گجر صاحب ولوں حافظ ماجد صاحب دی آمد تے 1000 روپیہ انعام برائے ناصر، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ حافظ صاحب ولوں 1000 روپیہ انعام، فیر شکریہ۔ حافظ عمیر صاحب، بھرپور شکریہ، مہربانی جناب۔ ساڈے اج دے مہمان اپنی آمد تے 3000 روپیہ انعام۔ حافظ عمیر صاحب، حافظ ماجد حسین صاحب، چوہدری جبار گجر صاحب، انتہائی شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ کبڈی پائے گا فیر اک واری عثمان ڈوگر، پہلا انعام 50,000 روپیہ، دوجا انعام 30,000 روپیہ۔ آل پاکستان اوپن کبڈی میچ 13 اپنا۔ حافظ ماجد حسین صاحب رضوی، امیدوار انشاءاللہ قومی اسمبلی، انشاءاللہ MNA، N 149، رہنما پاکستان تحریک لبیک یا رسول اللہ۔ جی کیا بات ہے۔ ادھر میرا دتو بلوچ ہے تے ندیم دیمن ہے۔ ندیم دیمن وی رضوی بھائی دا بڑا وڈا فین ہے۔ پر ادھر پاسے دتو آ گئی، بلوچا کوئی سٹیج تے آ۔ اے منڈا ایسے جگہ جیہڑے اتھے پورے پنجاب چ 11 جگہ دا نام اچا کیتا ہے، میرے تاڑی مارے۔ زندہ باد۔ شرار بلے نے 1000 روپیہ اور نال نال چوہدری سلیم گجر صاحب، چوہدری جبار گجر صاحب، چوہدری اقبال گجر صاحب، انہاں ولوں دینا۔ ملک طارق امان صاحب آسٹریلیا والے، اوہناں ولوں وی 5-5 ہزار روپے دا مان سمان دتے جا رہے نیں پلیئراں واسطے۔ شکریہ، مہربانی۔ بھاوی جٹ تے نال ہی اپنا جنید بھٹی، کیا جے بھٹی۔ ہاں، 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 بھٹی نے کہیا ہن نہیں، پچھلے دو ہفتے توں پھڑیا، لیکن ہن نہیں۔ چوہدری اقبال گجر صاحب، چوہدری سلیم گجر صاحب، چوہدری شرار بلا صاحب، سائیں امبر پہلوان صاحب، ملک طارق اعوان صاحب نمبردار، 2000 روپیہ نام برائے نوصر، شکریہ، مہربانی جناب، زندہ باد۔ رانا امجد خان صاحب آسٹریلیا والے، انتہائی شکریہ، مہربانی۔ ماجد صاحب، عزیز صاحب، نائب امیر ڈسٹرکٹ ساہیوال، رہنما پاکستان تحریک لبیک، میاں مہر سلیم صاحب رضوی، ناظم اعلیٰ ساہیوال، چوہدری جبار گجر صاحب، جاپھی دے نام بھاوی جٹ، اے چھوٹا بڑا بالکل چھوٹا کر کے کمال دا نمبردار ہے اپنی ٹیم دے ناطے۔ احمد فوجی، چوہدری جبار گجر، چوہدری اقبال گجر صاحب، چوہدری جبار گجر صاحب، چوہدری شرار بلا صاحب، سائیں امبر پہلوان صاحب، کبڈی پایا شاہ زیب گجر، چوہدری اشتیاق گجر صاحب ولوں سارے مہماناں دا شکریہ، مہربانی، زندہ باد۔ اور ہیلو۔ ہاں جی، نینا بلوچ کیوں آ جائے؟ نینا بلوچ نے بڑے جے جپھے مارے دوہاں میچاں دے وچ۔ نینا اک سٹیج تے آئے، حافظ ماجد صاحب رضوی صاحب، چوہدری جبار گجر صاحب، ساڈے انشاءاللہ سارے ویر نے انعام دے رہے نیں۔ بہت شکریہ، مہربانی۔ رانا نذیر، صدر یوتھ ونگ قصبہ، ہے تے بندے دو نمبر، گل پر گل کوئی نہیں۔ چل شیرا کبڈی پا، اودھرلے پاسے کبڈی پائے گا نوجوان رائیڈر عثمان ڈوگر۔ ساڈے سارے مہماناں ولوں انعام، اودھر بڑے علی جٹ تے بھاولی جٹ، اپنا عثمان ڈوگر۔ نمبر ہو گیا عثمان ڈوگر دا۔ جی زندہ باد، چوہدری جبار گجر صاحب، اور شکریہ، مہربانی۔ رانا امجد خان صاحب آسٹریلیا والے، انتہائی شکریہ، مہربانی، زندہ باد۔ چوہدری اقبال گجر صاحب ولوں فیر 1000 روپیہ انعام۔ ملک طارق اعوان نمبردار صاحب، 2000 روپیہ مجموعی طور تے انعام برائے نوصر۔ کبڈی پائے گا ناصر پاتے، تے جاپھی دا نام ہے شوکت سپا والا۔ حافظ ماجد صاحب عزیز صاحب، 30,000 روپیہ انعام ٹورنامنٹ کبڈی دا تعاون۔ اور تاڑی مارو یار سپا والے دی، اے ہی سپا والا، ایس ٹائم نمبر 1 کبڈی پلیئر پاکستان دا، شوکت سپا والا۔ ہر بندہ پھڑن والا جاپھی، اے اڈلیاں پھڑن والا جاپھی ہے۔ ہاں جی، استاد تنویر اللہ صاحب دا اشارہ کہ نمبر صحیح آ رہیا جی۔ بٹ اک واری ادھر آ، اپنے علاقے دے مہمان آئے۔ آ جا، آ جا۔ حافظ ماجد صاحب رضوی صاحب، اوہناں ولوں انعام ہے بٹ the. آئے ہائے، کیا بات ہے، وڈا جاپھی بلال جوڑا تے فوجی احمد ہے۔ آئے ہائے بلال جوڑا، کیا بات ہے شیرا۔ جی جی، ایہدے نال ہی ویکھنا پئے گا نمبر جاپھی دے کھاتے۔ یکم جنوری کبڈی کپ ہوئے گا 18/11، 18 گجرانوالی، ضلع وہاڑی۔ راجہ حیدر وی کھیڈ رہیا، جتھے بلوچ وی کھیڈ رہیا انشاءاللہ۔ اودھرلے پاسے کبڈی پائے گا ناصر ڈوگر، فیر اک واری کبڈی پائے گا نامور کبڈی پلیئر راجہ حیدر، گراؤنڈ احمد ویلکم ناصر زندہ باد۔ آؤ لگا ڈلٹو، ڈلٹو تے ناصر ڈوگر۔ ڈلٹو نے پچھلے میچ کمال دے جپھے لائے، پر ایتھے ویکھنا پینا جے، چھوٹا جاپھی وڈا سائیں ہو گیا، کھچاں لگدیاں، زور لگ رہے نیں، ہن کم اوکھا ہو گیا جے۔ ہاں ڈلٹو، کمال دا جپھا جے۔ سائیں امبر پہلوان صاحب، چوہدری شرار بلا صاحب، شکریہ، مہربانی ڈلٹو۔ ڈلٹو دا فیر 5000 روپیہ رانے امجد صاحب ولوں۔ ڈلٹو کرے گا شیرا، 5000 روپیہ۔ اور نال نال ملک طارق صاحب ولوں انعام۔ اے 2000 روپیہ حافظ ماجد صاحب ولوں۔ کیا بات ہے۔ ڈلٹو دا جپھا 10,000 روپیے دا ہو گیا جی۔ اک واری تاڑی مارو یار ادھر بنے۔ 10,000 روپیے جپھا ڈلٹو دا جپھے دے۔ کمال ہو گئی ہے۔ اور ادھر بنے علی جٹ ہے۔ ست لاہوریاں والا پنڈ ہے۔ کیا بات ہے جپھے دا۔ علی، ہائے ہائے ہائے۔ پنج نعرے پنج تنی 1.25 لکھ، نعرہ حیدری۔ رانا عرفان نمبردار صاحب والے 2000 روپے ڈلٹو دے جپھے دے۔ زندہ باد یار، شاباش۔ علی تلیا، حافظ ماجد صاحب والے علی واسطے 2000 روپیہ۔ ہاں جی، ایہہ اپنے پکے ورکر نیں۔ اودھر علاقے دے نیں جی، 11 دے 9 دے۔ اودھرلے پاسے ویکھنا پینا شاہ زیب گجر تے نینا بلوچ۔ حافظ ماجد صاحب والے 2000 روپیہ برائے نوصر۔ شکریہ، مہربانی، زندہ باد۔ اے آیا نینا بلوچ، ایہہ وی 11 والا جاپھی کمال کری جا رہیا۔ رانا امجد صاحب آسٹریلیا والے، 10,000 روپیہ ڈلٹو دا تعاون، 2000 روپیہ ٹورنامنٹ کرنا، برائے کرم۔ آخری آخری کبڈی واسطے پائے گا منڈا احمد فوجی تے شاہ زیب ڈیبا لگا سامنے۔ پوائنٹ کبڈی بھائی، نمبر ہو گیا ریڈر دے کھاتے۔ جی، ایہدے نال ہی اج دے میچ دی آخری کبڈی، لاسٹ کبڈی۔ کون پائے گا مقیم ٹیم؟ حافظ ماجد صاحب، عزیز صاحب، 2000 روپیہ انعام برائے راست، شکریہ، مہربانی۔ او لگا ٹٹو بلوچ، آخری کبڈی دے۔ ہاں جی، ٹٹو آ یار، آخری کبڈی آن لگے سارے میلے۔ ٹٹو سارے مہماناں ولوں ٹٹو واسطے وڈے انعام، زندہ باد۔ بہت شکریہ، رانا خان صاحب ولوں انعام، بہت شکریہ، مہربانی نال۔ رانا عرفان خان صاحب ولوں۔ پچھے یار، یار۔ بابا، یہ انعام ٹھیک نہیں، اک سارے لے گئے۔ اور بس کرو۔ چاچا شرار بلا صاحب، شکریہ، مہربانی، زندہ باد۔ سائیں امجد پہلوان صاحب، رانا امجد خان صاحب آف آسٹریلیا، شکریہ، مہربانی۔ حافظ ماجد صاحب، عزیز صاحب، رہنما پاکستان تحریک لبیک۔ رانا عرفان صاحب، ملک طارق صاحب دا شکریہ، مہربانی یار۔ ملک طارق افغان صاحب، رئیس صاحب، 107 12، 23 پوائنٹ 13 11 اور 38 پوائنٹ 11 12۔ شکریہ، مہربانی رانا امجد صاحب آسٹریلیا والے۔